ربیع الاول دی رات سوموار دا دیہڑا نبی پاک دی امی جان فرماندیاں رات میں گھر وچ کلی سال نبی پاک دے دادا جان پتراں نوں لے کے کعبے دی دیوار بنا رہے فرماندیاں رات پئی جاندی ہے دن پیا جاندا دو ویلیاں دا ایک ویلا ہو رہا سیدہ آمینہ فرماندی دو ویلیاں دے ملاپ دا ویلا آیا مینوں انج لگیا بچے دی آن دا ویلا آ گیا عملی والے ماں دی گودی چ آئے نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر رہے ایک چھوٹی جی بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آیا جے اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے نبی پاک دے دادا جی گھرے آئے فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چ دے سیدہ آمینہ کرنی والا چکے دادی دی گودی چ رکھے آؤ نالے چھم چھمے اتھرو اکھاں چ آ گئے فرمایا بیٹی اللہ نے تینوں پتر دیتا رونی کیوں ہے عرض کی تھی بابا مینوں آج عبداللہ دیا بھی آئی رونیاں میرا پتر جمنے دیا یتیم میں رونیاں آئے ابو کنوں یا کھے گا کہ اللہ رب العزت نے ساڑھے میلاد مناووں دی ڈیوٹی لگائی ہے 1,24,000 کا مبیش انبیاء کرام علیہ السلام تشریف لگے آئے ہر نبی دا میلاد میرے نبی نے سنایا ہر نبی دا ذکر میرے نبی نے سنایا واری یہ آخری نبی دی تو خالق نے ارشاد فرمایا وخاتم النبیین فرمایا محبوب اساں توانو ختم نبوت دا تاجدار لگا کے مور لگا کے بھیج دیتا آخری نبی ہو ہن نبی کوئی نہیں آوے گا خیال آیا کہ یا اللہ میں سارے نبیوں دے ذکر تے میلاد سنا چلے ہاں تو میرے بعد نبی کوئی نہیں تے میرے ذکر تے میرے میلاد کون سناوے گا اللہ نے فرمایا سونے تو سارے نبیوں دے ذکر تے میلاد سنا جا کی ہویا جو سونے تیرے بعد نبی کوئی نہیں میں تینوں نوکری انج دے دے مانگا گلی گلی تیرے میلاد نہ ہو جن تو منو محمد رب کون آکھے گا تو اسی سنی بڑے خوش نصیبہ کہ اللہ نے ساڑھی میلاد مناون دی ڈیوٹی لگائی قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ بھی اسے ہی زمن دے اندر پڑھنے دا مشرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ فرمایا سلام ہوگی اس دن تے جدو انہاں دی ولادت ہوئی وَيَوْمَ يَمُوتُ فرمایا پھر اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہاں نو موت دیوان گے اپنے وصل دی دولت دیوان گے وصالتہ کران گے وَيَوْمَ يُبْعَثُ حَيَّا فرمایا موت دے بعد جدو ایک نوی حیاتی دے کے اپنی بارگاہ چ بلا لواں گے اس دن تے بھی سلام ہوگے اس آیت مبارکہ چا اللہ نے 3 سلام فرمائے فرمایا انہاں دے آمن دے دن تے بھی سلام ہے انہاں دی موت دے دن تے بھی سلام ہے اور قیامت نے جدو اٹھ کے ساڑھی بارگاہ چا آمن گے اس دن تے بھی سلام ہوئے یہ آیت مبارکہ اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دے میلاد متعلق قرآن مجید چ نازل فرمائی ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب یہ آیت حضرت یحییٰ علیہ السلام دے میلاد متعلق ہے تسی نبی پاک دے میلاد شریف تے پڑھ رہے ہو تو میرا موقف ہور سختی نہ ثابت ہو گیا کہ جی حضرت یحییٰ دے میلاد تے سلام ہو سکتا ہے تے کملی والے دے میلاد تے سلام نہیں ہو سکتا کملی والے تو امام الانبیاء نے قرآن مجید فرقان حمید دے اندر اللہ نے انبیاء نو سلام فرمایا تو ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ اللہ نے نبیوں دا نام لے لے کے سلام فرمایا تو جدو سارے نبیوں نے کٹھیاں سلام فرمایا ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ فرمایا میرے سارے رسولان تے سلام ہوئے پورا قرآن پڑھ کے دیکھئے اللہ نے ایک بار بھی قرآن مجید جو حضور دا نام لے کے سلام نہیں فرمایا عرض کی تھی اللہ باقی نبیوں دا نام لے کے سلام فرمایا تو جس محمد تے قرآن نازل کیتا اس نبی تے سلام ہی نہیں آکھیا فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا تینوں تے دولہ بنا کے سج سجا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایوہ النبی و رحمت اللہ وبرکاتہ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ کیونکہ قرآن دی ہر عظمت والی آیت دا پہلا مصداق میرا نبی ہے سرکار نے ساری رات جا کے جدو عبادت کی تھی نا تے حضور کے پاؤں متورم ہو گئے سکج گئے دعوت والے نارو وال تشریف لے کے آنے والے قرب و جوار تو آمن والے ہو محبوب تے دو کھیچ نہیں نہ ویکھے جان دے تے محبوب بھی او ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات ہی بنا دیتی ہوئے اللہ نے یار دے پاؤں دی سوجن ویکھی تے فرمایا تاہا ما انزلنا علیک القرآن لتشقا
فرمایا اے طٰہٰ دی جبی والیا میں تینوں اس واسطے قرآن نازل نہیں کیتا کہ سونیا تو مشقتاں چ پے جائے. فرمایا ساری رات نہ جاگیا کر. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. اے بچن چپ کرو بلکہ انہاں نوں اٹھا دیو تو انہاں دیڑی شڑی لا لی ہونی جڑی لانی ہے تے انہاں نوں اٹھا دیو. تسی ہے نا بڑے کو دو چار بیلی گیا جو بیٹا تسی اٹھو پیچھے چلے جاؤ. اے بچے نوں اٹھا دیو جی ذرا. نعرہ تکبیر، اللہ اکبر، رسالت، نعرہ تحقیق، نعرہ شہید خاموش. چلو بھائی ہن سبحان اللہ فرماؤ میں گل دا آغاز کراں بھائی. اللہ نے ارشاد فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. فرمایا اے مزمل دی بکل والے ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر. کون ہے والی نے آسمان ول ویکھیا تے عرض کیتی ولا یعودہ حفظہما. عرض کیتی اے زمین تے آسمان دیاں حفاظت کرنے والیا جے زمین تے آسمان دیاں حفاظت کردے تو نہیں تھکدا تیری عبادت کردے میں کدوں تھک چلے آواں. ہن کون ہے والی نے آسمان ول ویکھیا تے کی عرض کیتی میں قرآن پڑھاں جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی. میں عرض کیتا کہ میں بڑی دیر بعد تواڈے گاؤں آیا تے مینوں یقین ہے اینی دیر جو تساں کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی ہوے گی تھوڑی. وہ جنی سبحان اللہ جوڑ کے رکھی نے ساری مینوں دے دیو میں نال لے جاؤں. انہیں نہ میرا گزارا نہیں ہونا بھائی. اے جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. سٹیج والے تھوڑا جا میرا حوصلہ بدایو بھائی سارے مینوں پتہ لگے میں اپنے اچھے بیٹھا ہیں. اچھا بولو تو بھی سبحان اللہ. میں دعا کرنا شاہ جی آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی ساڑھے پینڈ میلاد سی میں سبحان اللہ کہندا رہا. قال اعد بالی نے عد کی تھی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی بھی تیرے واسطے وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ العالمین. عرض کی تھی یا اللہ میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے. اللہ نے رجا فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا. اللہ نے فرمایا کملی والے کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے. پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام. اللہ نے قرآن تے فرمایا سونے تیرے آن تے سلام ہوئے. ایمیں سنی ملا تے سلام نہیں کر دے. اعلیٰ حضرت نے دا ترجمہ امام اہل سنت نے جب فرمایا آپ فرماتے نے جس سہانی گڑی کیوں کہتے ہیں باقا چاند جس سہانی گڑی چونکتے اے چونکتے باقا چاند اس دل سے روز ساتھ پہلا کھو سلام. اس دل سے روز ساتھ پہلا کھو سلام. اللہ نے صرف ملاد سلام ہی نہیں فرمایا. اللہ نے قرآن چیار دے ملادیاں قسمہ بھی چکیاں نے. پروردگار نے رجا فرمایا فرمایا بلجمی ذاہبا
ما ضل صاحبكم وما غوا اللہ نے فرمایا میں نجم دی قسم ہے نجم ستارے نو کیا جاندہ ہے حضرت امام جعفر صادق فرما دینے اے نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے اللہ نے فرمایا والنجم اذا ہوا فرمایا میں نو قسم ستارے دی جدو زمین بل اتر دائے عرض کی دیا اللہ انج کیوں پہ فرمانا ہے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوں دینے بلندی تو مراد میراج مصطفیٰ ہے ہوا تو مراد میلاد مصطفیٰ ہے اللہ فرمایا والنجم اذا ہوا فرمایا اے میرے ستارے محمد میں نو تیری میراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی قسم اور رب بھیج کے یار نو سلام بھی کرے تے قسمہ بھی اٹھاوے تے جنہ گناہ گارنو ایڈا سونا ماہی پہ ملدہ او میلاد تے سلام نہ کرن او نہ گا جواج کے میلاد مناون اسی کنے خوش وقتا اللہ نے سانو ماہی دیتا او محبوب عطا کیتا کوئی کسی نو محبوب نہیں دیندہ دینا تے در کنار کوئی ویکھن نہیں دیندہ اسی او دا شکریہ بھی ادا نہ کریے جنہیں سانو اپنا محبوب ہی عطا کر دیتا ہے میری ملت نوجوانوں جیڑا محفلے چ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی آخر تے نا اصول جیڑا آخر تے آوے انہوں چیز بھی آخر تے مل دی تے اسی اس رسول دا ملاد نہ منائیے آئے اسی ساری امتہ تو بعد چاہتے جنت چاہتا سارے تو پہلے جانا ہے یہ اس رسول دا کرم ہے نا ساڑے تے آئے اسی سارے تو آخر تے وہاں تے جنت چاہ سارے تو پہلے جاواں گے میرا دل کر دے ادھا ترجمہ میں حضرت پیر باہو کو کروا کے دے وہاں تو سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کدھرے کوئی شہید نہ ہو جائے میں نو 23 سال ہو گئے نے خطابت کر دیں الحمدللہ انہا 23 سالنا چاہ میں آزما کے بکھے کہ گلا حضور دے نام تو قربان کر دیئے تے رب اور زیادہ عطا کر دے کیونکہ او دا وعدہ ہے تو میری بارگاہ چ جو پیش کریں گا میں تینوں 10 گنا اور عطا کر دے گا گالو صرف مال دی نہیں کیتی کہ 1 روپیہ دیتے میں 10 دینی او دی راج جو قربان ویکھو نا شہید زندہ ہے کیوں کیونکہ انہیں اپنی جان اللہ دی راج دے دیتی اللہ فرماتا تو دے دیتی ہون میں تینوں مرن نہیں دینا تو او دی راج جو بھی قربان کر دیا اللہ وہی 10 گنا کر کے عطا کر دیتا ہے اپنی آباداں قربان کرو نبی پاک دے ذکر دیتے اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا نال صفات اسر عالم چھوٹ سی عالم سارا ہوں حدوں بے حد درود نبی تیرے جیدہ آئے دے مسارا ہوں میں قربان تھی باہوں جنہ ملیا نبی سہارا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو اسی کڈے خوش بختہ اللہ نے محبوب عطا کیتا نوجوانوں اللہ نے ازل دے دن قلم نو فرما کے لوہے محفوظ تے تقدیران لکھ قلم جدو لوہے محفوظ تے لکھن لگی نا تے انہیں عرض کی تھی یا اللہ لکھنا کیے اللہ نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ نون والقلم وما یسترون قلم جدو لکھن لگی نا تے عرض کی تھی لکھا کی اللہ نے فرمایا آدم دی امت دا قانون لکھ یا اللہ قانون کیے فرمایا قانون اے بے کہ جڑا آدم دا اولاد تے پتر تے اونا دیا جڑا امتی نیکیاں کرے گا جنت جاوے گا
تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا ہن حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ. قلم نے عرض کی یا اللہ کی لکھا؟ قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گناہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ اس امت دا قانون کیے؟ اللہ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گناہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا؟ اللہ نے فرمایا حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کی یا اللہ اس امت دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت وچ جان گے تے گناہگار دوزخ وچ جان گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دیا اللہ قانون کی ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت جان کے گناہگار دوزخ جان کے. قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کر دی یا اللہ انہاں دا کی قانون ہے؟ اللہ نے فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت جان کے گناہگار دوزخ جان کے. قلم نے لکھ کے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا؟ اللہ نے فرمایا آخری نبی دی امت دا قانون لکھ. لکھ محمد دی امت دا قانون لکھ. قلم نے پوچھے نہیں کی لکھنا ہے، قلم آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا کلمہ ٹھہر جا کی لکھن لگی ہیں. کہندی ہے یا اللہ لکھ 24 اور نبیوں دے امتاں دا قانون لکھیا. یا اللہ تو قانون پرانا ہی لکھاندا رہے ہیں. عرض کر دی یا اللہ قانون پرانا ہی لکھن لگیاں. اللہ نے فرمایا کلمہ ٹھہر جاؤ ایتھے قانون بدلنا ہے. عرض کر دی یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشنا. نعرہ رسالہ. ایک بھی ہاتھ کھڑے کر کے گج کے نعرہ لانا ہے جنہوں آقا نے میلاد جی بھی خوشی ہے. نعرہ رسالہ، نعرہ حیدر. ہن بولو سبحان اللہ. ساری امتاں دا قانون وکھرا تے میرا تیرا وکھرا. فرما لکھ امت مذنبۃ و رب غفور. امت گناہگار تے رب بخشنا ہارے. تے اجے بھی پوچھدا امتی نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ او جھلیا تینوں شرم نہیں آندی تو پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھیا ہے؟ اپنی کرتوتاں ویکھ تے اپنی شکل ویکھ. جی سنا دے شاہ جی. لو جی شاہ جی کہندے نے گل سنا دیو. آکھو سبحان اللہ تے سنا دے. سبحان اللہ. تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی. سبحان اللہ. کئی بیلی گھروں ہی صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹل لالے میں نہیں بولنا. انہاں نوں میں کدے بلا سکے نہیں. جڑے بغیر صلاح دے آئیو او تے بولو سبحان اللہ. نال دے دا بھی ہاتھ چکو تے انہوں جگا کے آکھو اچھا بول نبی پاک دا میلاد ہے. میری ملت دے نوجوانوں بنی اسرائیل یہودی مچھلیاں پکڑ دے سن، مچھیرے سن. اللہ نے فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، چھٹی کرنی. اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا کیتا، یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار. نبی کریم نے فرمایا جمعہ مسلمانوں دی عید دا دن ہے. کیا بات ہے. اب پرسوں تو سا عید میلاد النبی منانی ہے نا بھائی اچھا بولو. تے کئیاں بیلیاں نے کہنا ہے کہ اے عید کتھوں آگئی؟ عیداں تے دو ہی نے اسلام چاہیے، چھوٹی تے یا وڈی. تے اب تیسری عید میلاد النبی دی کتھوں آگئی؟ میرے نبی نے فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن ہے. تینوں سال بعد ایک میلاد النبی دی عید نہیں کھلون دین دی. ایتھے ہر جمعے والے دن مومن دی عید آ جاندی ہے. پڑھاں قرآن عید سے نہیں بولے سبحان اللہ. میں جدو کو 20 سال پہلے آیا سا میں تو انہوں انجدہ تے نہیں سا چھڑ کے گیا. ہو رچا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا ربنا انزل علینا مائدۃ من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين.
اللہ کریم نے حضرت عیسیٰ علیہ السلام دی ایک دعا دا ذکر کیتا. عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء. عرض کی تھی یا اللہ ساڑھے واسطے آسمان تو مائدہ اتار, کھانا اتار, عید الاولنا و آخرنا, او ساڑھے اگلیاں تے پچھلے لی عید دا دن بن جائے. سچی دسے داؤد دے پڑھے لکھے نوجوانوں, او جڑے دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے, تو جس دن کملی والا اترے او دن عید دا نہیں ہو سکتا. واہ واہ بھئی یہ تو قرآن ہے نا. عید الاولنا و آخرنا و آیت من. یہ آنکھوں تے ایک آیت اور پڑھا ملا شریف دے ثبوت دے طور پہ. بے مرشد نلم کدے بولیا نہیں, مرشد والا بولے سبحان اللہ. ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ گئے. اللہ آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا. اے جیدہ بیریا ٹون چے 10 مرلے دا پلاٹ ہوئے نا, وہ کہندہ میں چودھری ہیں, میرے کول انی دولت ہے, میں 10 مرلے دا پلاٹ بیریا ٹون چ ہیں, تے سچی دس جیدہ جنت چے باغ لگ جائے. او کنا امیر بندہ ہوئے گا. آج باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ. شاہ جی اللہ نے ارشاد فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ نے فرمایا قرآن مومن واسطے شفا بھی بن کے آیا, رحمت للمومنین بھی بن کے آیا. جدو قبلی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. پروردگار نے فرمایا کملی والا تمہیں رحمت للعالمین بنا کے بھیجیا. قرآن رحمت للمومنین, کملی والا رحمت للعالمین. جدو قرآن دے نازل ہون دی رات آئی, اپنے بھی رات منا دینے, بیگانے بھی رات منا دینے. جدو رمضان دی 27ویں شب آئی ہے, سارے جشن نزول قرآن منا دینے. نوجوانوں قرآن رحمت للمومنین, کملی والا رحمت للعالمین. کہ رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے, پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے. رحمت للمومنین, قرآن صرف مومنہ واسطے رحمت ہے, تے کملی والا تے سارے عالمین واسطے رحمت ہے. جی اس رحمت دا جشن منایا جا سکتا ہے, پھر اس رحمت دا بھی جشن منایا جا سکتا ہے. تو عرض کر رہا تھا کہ اللہ نے یہودیاں نو ہفتے دا دن عطا کی تھا, تے فرما مچھلیاں نہیں پکڑنیاں, ہفتے والے دن دا ادب کرنا, احترام کرنا. ادھر مچھلیاں نو حکم دیتا تو ساں جانا بھی دریا چ ہفتے والے دن. مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے جڑی مچھلی دے پیٹ چ 40 دن اللہ دے نبی یونس علیہ السلام رہے, ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن. وہ جڑے مچھلی دے پیٹ چ رب دا نبی یونس 40 دن رہے, مچھلیاں او دی زیارت لی آندیاں نے. تے جڑی ماں دے شکم چ 9 مہینے کملی والا وسیا ہوئے, فرشتے اس ماں دی زیارت لی نہیں آندے ہون گے. اللہ نے فرمایا آ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لی جاندیاں نے. ایمیں نہیں اسی ڈونگیاں شریف, علی پور سیدہ شریف, چورا شریف, داتا صاحب, بابا فرید جاندے, سانو پتہ وہ بچ جاندہ جڑا زیارت لی جاندہ ہے. جڑا زیارت لی جاوے وہ بچ جاندہ ہے. اللہ نے فرمایا مچھلیاں نہیں پکڑیاں, زیارت لی آندیاں نے. جدو ہفتے والے دن یہودی دریا دے کنارے گئے تے انیاں مچھلیاں کاری اعظم صاحب, مچھلیاں جدو پانی چو منہ کڑ کے دکھاواں نا تے مچھیریاں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں. یہودیاں دے وڈیرے بیٹھ گئے تے انہاں آکھیا آؤ کو مشورہ کریے. وڈیریاں نے مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ, اپنے گھراں دے سین چ اپنے بیڑیاں دے اندر ہاؤس بنا لو, ٹینکیاں بنا لو. ہفتے والے دن مچھلیاں دریا چ نالیاں دے ذریعے سارے گھراں تک آ جاون گیاں, ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواں گے. بے عین ہی اس طرح ہویا. ہفتے والے دن مچھلیوں نے نالیاں دے ذریعے یہودیاں دے گھر تک آگئے, ٹینکیاں تے ہاؤس بھر گئے. یہودی بڑے راضی کہ اسا مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے ہفتے دا ادب بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواں گے. مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا نا, سبحان اللہ,
اللہ نے یہودیاں نو فرمایا تسا مچھلیاں نے پکڑنیاں تے مچھلیاں آ کے انہاں دے ویڑیاں تک آ گئیاں تے پکڑ بھی نہیں سکدے. یہودیاں نے ہفتے والے دن مچھلیاں جدو کٹھیاں کر لیاں تے اتوار دا انتظار کر رہے. جو ہی اتوار دا دن طلوع ہویا وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس لوٹ گئیاں تے سارے ٹینکیاں خالی ہو گئیاں. اللہ نے جلال آ گیا کہ نہ یہودیاں نے میری حکم عدولی کی تھی, میری گل نہیں مانی. اللہ نے رضا فرمایا کونوں کی ردتن خاسئین. پروردگار ارشاد فرمایا بندر بن جو. یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں, کچھ بندر بن گئے, کچھ خنزیر بن گئے. نوجوان ناروال دے رہنے والے, داؤد بہنیاں دے آنے والے, تیریاں والا تے خرب جوار دے آنے والے, جدو شام نو کم تو آ جاندے اپنے گھر دے آئینے دے سامنے کھڑے ہو جایا کرو, اکھیاں بند کر کے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا, میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا, میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا. ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ بیخ, کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر, کیونکہ رب تیرے منہ وال نہیں پیا بے خدا, اے تے یار دا منہ پیا ماردا. نعرہ تکبیر, نعرہ رسالت. یہ تو سنی ہے تو سنی بن کے وکھا دے, لٹا دے, لٹا دے, مدنی تو سب کچھ لٹا دے, پریشان کر دے منکراں نو ساجد. رسالت دا نعرہ لگا دے, لگا دے, بولی نعرہ رسالت, نعرہ حیدری. سخی سخاوت ہمیشہ مثالی کیا کرتے ہیں, ہنسی ہمیشہ جمالی کیا کرتے ہیں. نعرہ حیدری لگانا نہیں آرے غارے کا کام, ایسا کام تو خون ہلالی کیا کرتے ہیں. کون بولی نعرہ حیدری, نعرہ حیدری. ماشاءاللہ. ہون بولو سبحان اللہ. پچھلیاں قوماں ایک گناہ کیتا, ایک تے رب نے بندر بنا دیتے, خنزیر بنا دیتے. میں نو سچی دسو ایک قوم کیڑا گناہ نہیں پہ کر دی, دودھ وچ پانی نہیں پاندے ہے نا, نہیں ہسن والی نہیں, اے رون والی گل ہے. دودھ وچ پانی پائی جا رہے, شراباں پیتی جا رہے, سود کھادی جا رہے, زنا کیتی جا رہے, پر شکل نہیں بدل دی. ملاد منا پھر اس نبی دا. اجے بھی پوچھنا ملاد مناونا کتھے لکھا ہو, جھلے اپنی شکل ویخ, اپنی صورت ویخ, اپنی کرتوتاں ویخ. یہ شکل نہیں پہ بدل دی, پھر محمد دا ملاد بنا. جڑا کملی والا تیری شکل نہیں بدلن دے رہا. رب تیرے میرے منہ وال نہیں پیا ویخ دا, وہ یار دے چہرے وال پیا ویخ دا. اس واسطے ساڑی شکل نہیں بدل دی. یہ آنکھوں تے پڑھا قرآن, تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دیڑھا سی, سارے نہیں بولے سبحان اللہ. شاہ جی ایک دن ابو جال ملیا میرے نبی نو مدینے دی گلی, مکہ دی گلی ویچتے, کہنے لگا محمد تو نبی ہے, فرما جی. کہنے لگا سچا, فرما سچا. کہنے لگا جے تو سچا بھی نبی ہے تے میں تینوں پھر بھی نبی نہیں ماندا. اگر تو ایڈا ہی سچا ہے نا تے اج اپنے رب نہ گل کر, تے اپنے رب نو کہے میرے تے پتھراں دی بارش کر دے وے, تے میرے تے عذاب نازل کر دے وے. پچھلیاں قوماں تے بھی تے عذاب نازل کیتے, تے ابو جال کہنے لگا اپنے رب نو گل کر تے میرے تے عذاب تے نازل کروا, میں تینوں نبی نہیں ماندا. میرے نبی انج کر کے آسمان ول ویکھیا تے عرض کیتی یا اللہ ایک کہندا کہ میرے تے پتھراں دی بارش کرواؤ تے عذاب نازل کرو. تو آواز کی آئی سنیے قرآن. اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. اللہ نے رضا فرمایا کملی والے دیا کرتوتاں دے انجدیاں نے, ایدے تے پتھراں دی بارش کر دے ماں, عذاب نازل کر دے ماں. فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ. اللہ نے فرمایا کملی والے کیویں میں پتھراں دی بارش کر دے ماں, کیویں میں عذاب نازل کر دے ماں. سنیا مکہ دے وسط ہویاں میں تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے,
تیری رحمت دی چادر دے داغ لگ جانے داؤد والے کتنی محبت دی بات ہے پچھلیاں قوماں نے عذاب منگے بھی نہیں انہاں تے آ گئے اے عذاب منگ دے نے آندے نہیں پتہ لگیا اے کملی والے دی شان ہے اللہ فرماندا سونیا تیرے ہوندے عذاب نہیں آن دے نال اج بھی جے اسی امت دے عذاب نہیں آ رہے اے دا مطلب ہے کملی والا وچ موجود ہے اللہ فرماندا سونیا جے تیرے ہوندیاں بھی عذاب آ جان پتہ لگیا اللہ تیرے میرے منہ وال نہیں پیا ویکھدا او تے یار دے چہرے وال پیا ویکھدا دے دو انہوں نے انجی دے دو بغیر گنے دے دو تو میں دا ترجمہ جے کرانگا رحمتاں برتان والا آ گیا اے رحمتاں برتان والا جیدے کو لایا او بندہ ہاتھ کھڑا کرے کوئی ایتھے یاد رکھے میں ویکنا کننے نہیں بڑا کھڑا کیتے جدہ دل کردہ میں قیامت نو اٹھانتے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھا ہوئے او بندہ ایتھے ہی ہاتھ رکھنا ان لہرا کے سارے پڑھئے رحمتاں برتان والا آ گیا اے رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا آ گیا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا رحمتاں برتان والا آ گیا تے سب نو سینے لون والا آ گیا اے جبانو اللہ نے فرمایا بسلام علیہ یوم ولدا او مکن صدرات واللہ جمال جڑی رات سویرے تے رب سلام کردا ہے نوجوانوں بارہ ربیع الاول دی رات سوموار دا دیہاڑا نبی پاک دی امی جان فرماندیاں صلات میں گھر وچ کلی سال نبی پاک دے دادا جان پتراں نوں لے کے کعبے دی دیوار بنا رہے فرماندیاں رات پئی جاندی ہے دن پیا جاندا دو ویلیاں دا ایک ویلا ہو رہا سیدہ آمینہ فرماندیاں دو ویلیاں دے ملاپ دا ویلا آیا مینوں انج لگیا بچے دے آن دا ویلا آ گیا آپ فرماندیاں میں رو کے عرض کرنیاں یا اللہ دنیا دی عام عورت بھی آوے بچے دی ولادت ویلے خدمت لئی کوئی آ جاتا ہے عرض کر دیاں یا اللہ تیرے محبوب دی ماں عرض کی دی یا اللہ میری خدمت لئی کوئی نہیں فرماندیاں میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے کدیاں عورتیں اندر آ گئیاں فرماندیاں میں پوچھنیاں نہیں کون سارے تے وڈیری کہن لگی آپ نے نہ روئینا میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ماں تیسری کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ماں چوتھی کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ماں فرماندیاں میں پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں وہاں محمدیاں دائیاں بن کے آئیاں جنہوں اپنی امی نال پیارے حضور دی امی دا ذکر تے بولے سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اچھا بولے آج اپنے تے اپنے ماں پہ دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے تینو نبی پاک دے سجدے دا واسطہ 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے سیدہ آمینہ فرما دیا پھر اس سونا میری گودی بچ آیا خرج منی نور آپ فرما دیا پھر میں نور نو جنم دیتا
جنہیں بھیجیا وہ کہندہ قد جاءکم من اللہ نور، جنہیں جنم دیتا وہ کہندہ یہ خرج منی نور، جنہیں آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری۔ داؤد والے وہ پتہ لگ گیا جنہیں موقع دے گوانے او تے سارے کہندے نے نور جڑا نبی نو نور نہ منے او دے چہرے تے نور نہیں آ سکدا۔ اے سنی ماما دے پتراں دی چمک دیاں پیشانیاں، رب کعبہ دی قسم ہے اسی تے نبی نو نور من نہیں مننے ہاں، اسی تے او ویلے نو یعنی ہاں نور پیر دا ویلا جڑے ویلے کملی والا آیا سی۔ ساڑیاں مائیاں وڈیریاں تے بابے اج بھی اس ویلے نو نور پیر دا ویلا کہندے۔ سبحان اللہ، سبحان اللہ، نعرہ تکبیر، سجا ہاتھ چاہ کے نعرہ رسالت، نعرہ رسالت، سجا کے ویک نبی دی پاک محفل، تیرا گھر بار نہ سجے تے پھر رکھی، ہاتھ سجا کے دیکھ نبی دی پاک محفل، تیرا گھر بار نہ سجے تے پھر رکھی، لجاں پالدہ لج پالا کا، تیرے عیب نہ کجے تے پھر رکھی، اور لنگر ونڈیا کر میلادی خوشی اندر، اور لنگر ونڈیا کر میلادی خوشی اندر، تیرا مکے دی آٹا تے پھر رکھی، طرف پیدا کر محدث دلوی والی، مقبول ہون چنے تے پھر آکھی، کون بولی نعرہ رسالت، درودہ دی ڈالی پچھوندہ رہا کر، تو سونے نو نادا سناؤدہ رہا کر، یہ منکر نہیں مندہ تے نہ منہ ساجد، تو رسالت دا نعرہ لگوں دے رکھ بولی نعرہ رسالت۔ علامہ حافظ محمد عمران عاصی صاحب، میں نے حضرت کہہ رہے ہیں کہ تسی وہ نقشہ جڑا ملا شہید پڑھ دے سو او ذرا نقشہ سناؤ نہ کیویں آئے حضور آئے تسی میں نہ رلو تو میں نقشہ پیش کراں پھر اجے بھی سارے نہیں بولے اچھا بولو سبحان اللہ۔ اے پنڈ دیاں فضاواں گونجن تے فرشتے اگلے سال تک آکھن آؤ گاؤں جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جان دے نے۔ سیدہ آمینہ فرما دیا پھر میں ویکھے دور دنیا تو اندھیرا ہو گیا، اے دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا۔ ہاتھ چکے سارے میرے نا نبی دے میلادی بن جاؤ سارے، نالے جھنڈے دی طرح ہاتھ لہرا کے سارے مل کے پڑھیے، آ گیا سونا سویرا، اے سویرا ہو گیا، آ گیا سونا سویرا۔ کوئی بندہ ہاتھ نہیں پہ چکدا، اچھا میرے کہنتے نا ایک بار قاری اعظم صاحب ذرا دھیان رکھو سارے دا، ایک باری میرے کہنتے اکھیاں بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو، جی اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے، جب میں نے سچی دسو آج جڑا تہاڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والدہ نہیں تے ہور کدا ہے بھائی، جدے اندر ایمان دا سویرا ہاتھ کھڑا کرے، جنوں جنوں لگدا میرے اندر حضور دا سویرا ہے۔ ان سارے لہرا کے پڑھیے، آ گیا سونا سویرا ہو گیا، اے سویرا ہو گیا، بھائی آ گیا سونا سویرا ہو گیا۔ جبریل نے ایک جھنڈا کعبے تے لگایا، ایک مشرق ایک مغرب تے لگا کے جبریل بھی کہنے لگا، آ گیا سونا سویرا، ہاتھ کھڑے کر کے لگا کے آنکھو، آ گیا سونا سویرا ہو گیا۔ جے کو پوچھے راتی میلاد
کیوں کرایا اینی لائٹیں کیوں کرائی اینی سجاوٹ کیوں کی تھی انہاں لوگوں نے بلا کے لنگر کیوں کھلایا انہیں علماء تے مشائخ کیوں بلائے کوئی جواب نہیں دینا میاں برادران بس انہاں کہنا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا تیار گیا سونا سویرا ہو گیا جانور ایک دوسرے نو مبارکہ پہ دینے کہتے نے مبارک ہوئے آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہی آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا کملی والے ماں دی گودی چے آئے نبی پاک دے دادا جی کعبے دا طواف کر رہے ایک چھوٹی جی بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آیا جائے اللہ نے بڑا سونا پتر آیا تا کیتا ہے نبی پاک دے دادا جی گھرے آئے فرمایا آمینہ بیٹی لے آؤ میرا پتر میری گودی چے دے دے سیدہ آمینہ کرنی والا چکے دادی دی گودی چے رکھے آؤ نالے چھم چھمیں اترویا کھانچے آ گئے فرمایا بیٹی اللہ نے تینوں پتر دیتا رونی کیوں ہے عرض کی دی بابا میں نے آج عبداللہ دیا آئی ہے رونیاں میرا پتر جمنے دیا یتیم ہے میں رونیاں آئے ابو کنوں یا کھے گا میں رونیاں کی دی انگلی پھڑ کے ڈریا کرے گا کدے سینے تے سویا کرے گا کدیاں مٹھیاں گلاں کون سنیا کرے گا میں رونیاں کھلونے کون لے کے دے گا میں رونیاں نو سیرم کون کراوے گا نبی کریم دے دادا جی بھی رونے لگ پے کمرے دی نوکر جی آواز آئی آمینہ روئینا اے محبوب میرا اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو سلا دے گا اے دا انگلی پھڑ کے ٹرانو جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دے گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھرا تو کلمے پڑا دے گا اے دا کھیڈن جی کرے گا چن کھلونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں ارشاد بلا لوا علم یجد کا یتیمن فآوا یہ یتیمی نو سہارے میں دے گا میری ملت دے نوجوانوں پھر حضور آئے تے میں درانگے جے پیش کریا کرنا وا ہر پاسے ہر طرف بہاراں نے ہر طرف اجالے نے ہر طرف بہاراں نے ہر طرف اجالے نے دنیا نو وسا چھڑیا میرے کملی والے او جڑیاں بچیاں زندہ ہی دفن ہو جاندیاں سن جد حضور آئے نا میں تو ایک مٹھی جی گل سنا تھوڑا جا زور لگاؤ میرے ذوق نہ لاؤ ملاد شریف تو تسی سن دے رہو گے ساری زندگی پر میں جڑے علیحدہ انداز نارد کر رہے ہیں ذرا ایک پہلو بھی ملاد نہ دیکھو نبی کریم ایک دن عمرہ کرنے واسطے نا مدینہ تو مکہ شریف آئے 3 دن حضور مکہ رہے بیٹا چپ کر جو پلیز
نبی کریم عمرہ کر کے جدو باہر مکہ شریف تو نکلے نا تو ایک بچی دوڑ کے آئی تو نبی پاک نے جفا مار لیا تھے، کہہ لگی یا رسول اللہ میں مدینے لے جو میرا مکہ کوئی نہیں۔ سرکار نے غور کر کے دیکھا تے بچی کو بیگانی نہیں۔ میری سرکار دے چاچا جان حضرت سید الشہداء امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ، سرکار اس بچی نو سینے لگا کے بڑی دیر تک روندے دے چاچے نو یاد کر کے۔ سید عالم صحابہ جو بچی نو لے کے آئے تھے، فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھڑے ہو گئے تھے، عرض کی تھی یا رسول اللہ اس بچی نو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ تو ہاڑے چاچے دی بیٹی ہے تو میرے بھی چاچے دی بیٹی ہے۔ مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ نے اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ بچی میں نو دے دیو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ؟ عرض کی تھی میرے اس بچی نہ دو رشتے نے، ایک تے چاچا جی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے۔ حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ بچی منو دے دو میں پالا گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے نہ پالو گے؟ عرض کی تھی یا رسول اللہ امیر حمزہ تے میں ایک ہی گھر چ پلے، میرے بچپن دے یار سن تے تسا جدو صحابہ چ مواخات نظام کیتا نا، صحابہ نو بھائی بھائی بنایا، امیر حمزہ نو میرا بھائی بنایا، اے میرے بھائی دی بیٹی ہے تے میری بھتیجی لگ دے منو دے دو انو میں پالا گا۔ داؤد والے ویکھو میلاد دا فرق، جدو میرے نبی نہیں نہ آئے تے بچی پیدا ہوندی ہے تے کوئی کہندا ہے منو دے دو انو میں ماراں گا، کوئی کہندا منو دے دو انو میں ماراں گا، کوئی کہندا انو دفن میں کر کے آواں گا میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں۔ ہن کوئی کہندا ہے منو دے دو میں پالاں گا، کوئی کہندا منو دے دو میں پالاں گا، منو دے دو میں پالاں گا۔ منو سچی دس پھر ہر بیٹی نو میلاد مناونا چاہیے کہ نہیں؟ بیٹیاں نو تے زندہ ہی دفن کر دیتا جانا۔ حضور آئے کہ آج ساری زندگی باپ دی کمر دوری ہو جاتی ہے، اپنی بیٹی دا جہیز بنا دے۔ بھائی اوور ٹائم فیکٹری چ لگا دے نے کہ میں اپنی بہن دی رخصتی کرنی ہے۔ ایک کملی والے دے میلاد دا صدقہ نا پھر سبحان اللہ، نہیں تے اے باپ تے اے بھائی اپنی بہناں تے بیٹیاں نو دفن کر دے دے۔ سرکار آئے تے دھیاں تے بھرم رہ گئے، ماں دے قدمہ تھلے جنت آگئی، باپ جنت دا دروازہ بن گیا، نیک بی بی جنت دی ساتھی بن گئی، دھیاں تے بہنہ جنت دی راہ داری تے جنت دیاں ٹکٹاں بن گئیاں۔ پھر کیوں نہ میلاد بنائیے؟ میں نے جے پڑھیا کرنا جس ویلے تشریف لیا آیا او کل عالم دا والی دھیانو بھی عزتاں ملیاں کہ بھر گئے کاش خالی اے دھیانو بھی عزتاں ملیاں کہ بھر گئے کاش خالی۔ تھوڑا جا ذکر اما حلیمہ دا کر لئیے۔ دو ہستیاں ایسیاں نے نہ دا ذکر نہ کریے میلاد دی محفل مکمل نہیں ہوندی، ایک سیدہ آمنہ تے ایک اما حلیمہ رضی اللہ تعالی عنہما۔ میں تحدیث نعمت دے طور تے ہر محفل چ دسنا کہ میں ہر سال اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن واسطے جانا، اتھے جا کے نہ بچے جڑے میرے نال جاندے نے میں کہنا بھئی اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے۔ انہاں پتھراں نو ویکھیا کرو، ہورے کسے پتھر نے میرے نبی نو ویکھیا ہوئے تے کسے پتھر نو نبی پاک نے ویکھیا ہوئے، اسی اس پتھر نو ویکھ لیے جنوں حضور نے ویکھیا ہوئے، اس پتھر نو ویکھ لیے جدے تے ایک مرتبہ حضور دی نگاہ پئی ہوئے۔ نوجوانو رسول عربی صلی اللہ علیہ وسلم ماں دی گودی چاہے تو انہوں یاد ہے نا، پھر اما حلیمہ آئی۔ اما حلیمہ فرما دیا جدو اس زمانہ آیا تے فرما دیا میں بڑی غریب سا، فرما دیا میرے علاقے قحط پہ گیا تو لوگوں نو کھانو لقمہ نہیں ملتا، بارش نہیں ہو رہی، لوگ محدث ابن جوزی فرما دیا لوگ پتے کھا کے نا درختان دے پتے کھا کے گزارا کر رہے۔ اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا
انہاں دینہ تے میرے تے پے در پے مصیبت نازل ہو رہی ہیں. فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے وہ بچہ بھوکا نہ مر گیا, اونٹنی ڈگ پئی دی لت ٹوٹ گئی. فرما دیا میرے خامد بیمار ہو گئے, مینوں بھی اللہ نے پتر دے دیتا تے مینوں کھان نو لقمہ نہیں ملتا تے بچے نو دودھ کیویں پلاواں. آپ فرما دیا مصیبت نازل ہو رہی ہیں, مگر اماں پریشان نہیں ہوندی. کی کر دی ہے, ٹر دی پھر دی ایک ہی لفظ بول دی, کہندی ربا تیرا شکر ہے, ربا تیرا شکر ہے, ربا تیرا شکر ہے. آپ فرما دیا کہ رات میں لٹی تے میں ستی تے میرے مقدر جاگ پہ. آپ فرما دیا کہ سونا جب بابا میرے خواب چاہے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آجا. فرما دیا میں پیچھے گئی, بابا ایک دودھ دی نہر تے لے گیا, انہیں پیالہ بھر کے میں نے پلایا. آپ فرما دیا میں دودھ پیتا, ایک ہی گھونڈ پیتا تے میرے دکھ بھی موک گئے تے بھوک بھی موک گئی. آپ فرما دیا میں خواب بڑی حیران ہو کے بابے نے پوچھنی تو کون ہے تے بابا کہنے لگا مائی میں تیرا شکر ہاں جیڑا غریبی وچ رب دا کرنی ہے. تے بابا کہنے لگا جی رحمتاں تے برکتاں لینیاں تے مکے پہنچو تے برکتاں والا نبی آگئے. اما حلیمہ صبح اٹھی اپنے شوہر نہ مشورہ کیتا حارث دے نال. آپ فرما دیا میں اپنے شوہر نو نال لیا, اپنا عبداللہ بیٹا گودی چ نال لیا. آپ فرما دیا گدی تے سامان رکھیا تے ڈاچی اپنی اونٹنی تے اسی بیٹھ کے تے ٹورے ٹورے تے مکے والا آئے. آپ فرما دیا 9 میریاں سہیلیاں میرے نال محلے چ ٹریاں. آپ فرما دیا میں ٹوٹی لت والی ڈاچی تے بیٹھیاں تے میری ڈاچی پیچھے رہ جاندی, میری سہیلیاں ملا دیا, میں پھر پیچھے, پھر ملا دیا, میں پھر پیچھے. وہ میں نے چھوڑ کے چلیاں گئیاں. میں اتنا لیٹ ہو گئی کہ وہ مکے جو امیران دے بچے لے کے باہر آ رہی ہیں تے میں مکے داخل ہو رہی. محدث ابن جودی رحمت اللہ علیہ المولد العروس فرما دینے کے رواج ایسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندی ہیں. جنہوں دائی دی ضرورت ہوتی ہے کعبے چو آکے لے جاندہ. اما فرما دی جدو میں کعبے پہنچی تے ادھی رات دا ویلا, کعبے چ بندہ پرندہ کو نہیں. اما حلیمہ حرم دے دروازے چ کھلو کے کعبے وال ویکھیا تے کہنے لگی کعبے والیا اونج بھی ماڑا ہی بنایا ہی تے مقدر بھی ماڑا ہی بنایا نہیں. اما حلیمہ رو کے نہ تے کعبے دے پردے پھڑ لے. میاں برادران اما حلیمہ رو کے کہنے لگی وے کعبے والیا بڑی دور ہوئی آئی, رو کے کہنے لگی کعبے والیا میرا خامد بڑا بیمار ہے. فرما دیا میری اونٹنی دا بچہ بھی مر گیا, دی لت بھی ٹوٹ گئی ہے. عرض کر دیا میری علاقے چ قید پہ گیا, بارش بھی نہیں ہو رہی. اما حلیمہ شکایتاں بھی کر دی, عرض کر دیا ربا میرے جنی طاقت ہی کوئی نہیں, اپنے پتر نو دودھ پلا لاواں. اما حلیمہ جھولی پھیلا کے کہنے لگیاں میں کعبے والیا بڑی دوروں آئی میرے بل نگاہ کر کے نوچ میرے جلنا غریب کوئی نہیں. فرشتے آیا کہ حلیمہ رونا تیرے جلنا غریب کوئی نہیں, او آ گیا دا جلنا امیر کوئی نہیں. اما حلیمہ جھولی پھیلا کے کہہ دیا کعبے والیا بڑی دوروں آئی بہتا نہیں مگدی, میری جھولی چکر رحمت قطرہ پا دے. کعبے جی آواز آئی رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ہے, اسا دو جہاں دی رحمت نو دین دا پروگرام بنایا. اما کعبے دا پردہ پھڑ کے رو لئی. شکر ہے نعرہ کو عام چو بھی لگ گئے جو ماشاءاللہ. سارے بولو بھائی زندہ باد زندہ باد. اما حلیمہ فرما دیا میں نے کی پتا سی میری دعا اتنی جلدی قبول ہو جانی. آپ فرما دیا میں نے نا کعبے دے پچھو دروازے چو نا حرم دے دروازے چو آوازے کوئی دائی ہے. اما مڑ کے بیکھا تھے کہ بڑا سونا جا بابا, دوڑ کے قریب جا کے فرما دیا جی میں دائیاں. بابا کہنے لگا تیرا نام کیے, اکھے حلیمہ تیرا قبیلہ کیڑا ہے؟ آپ فرما دیا بنو سعد. تے بابا جی مسکرا پہ. اما حلیمہ فرما لگیا بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے, تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے, تیرا لباس ویکھا چودھری لگنا ہے. اے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی ہنسیا نہیں, میں تیرے مقدرات نوز پیا کرنا ہوں. میں کعبے دا متولیاں قریش دا سردار آؤں. میرا نام عبدالمطلب ہے. اج 3 راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا سا, مینوں کعبے تو آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نو نہ دے
ਦੇਵੀਂ ਦਾਈਆਂ ਬੜੀਆਂ ਆਉਣਗੀਆਂ ਪਿੱਛੇ ਕਮਾੜੀ ਜੀ ਹਲੀਮਾ ਆਉਂਦੀ ਆ ਉਹਦੀ ਗੋਦੀ 'ਚ ਮੇਰਾ ਯਾਰ ਰੱਖ ਦੇਵੀਂ ਉਹਦੀ ਕੁੱਲੀ ਕੱਚੀ ਆ ਈਮਾਨ ਬੜਾ ਪੱਕਾ